ایران دے سپریم لیڈر دی موت دی خبر افواہ ہو سکدی اے۔ ایران اجے نہیں ساڈیاں شرطاں قبول کرن لئی تیار۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ کہندے نیں، تہران نے آبنائے ہرمز وچ بارودی سرنگاں وچھائیاں نیں یا نہیں، کجھ پتہ نہیں۔ خارک جزیرے دا زیادہ تر حصہ مکمل تباہ کر دتا، شاید ہور حملے کریے۔ ٹرمپ نے آبنائے ہرمز کھلی رکھن لئی دوجے ملکاں توں مدد منگ لئی۔ آکھدے نیں، امید اے چین، فرانس، جاپان، جنوبی کوریا، برطانیہ تے دوجے ملک جنگی جہاز بھیجن گے۔ آبنائے ہرمز اتے اگ برسان دی دھمکی وی دے دتی۔ امریکی سینٹ کام نے دعویٰ کیتا اے کہ خارگ اتے امریکی فوج نے وڈے پیمانے اتے حملہ کیتا۔ ایرانی بحریہ دیاں بارودی سرنگاں والیاں تنصیباں، میزائل بنکر تے ہور تنصیباں نوں نقصان دے دتا گیا اے۔ ٹرمپ دا ایران ولوں معاہدے لئی رابطے دا دعویٰ۔ آکھیا، ایران مکمل طور تے شکست خوردہ اے تے معاہدہ کرنا چاہندا اے۔ ایران ایہو جیہا معاہدہ نہیں کرنا چاہندا جیہڑا مینوں قبول ہووے۔ امریکی اخبار دی رپورٹ دے مطابق ٹرمپ انتظامیہ نے 2500 فوج تے تن جنگی جہاز مشرق وسطیٰ بھیجن دا فیصلہ کر لیا۔